آج تیرا پتر تے کم کوئی نہ آیا، تو بھی کم کوئی نہ آئے ممتاز قادری تینوں بل بھی تینوں ممتاز قادری نے کدی آیا، کدی آیا جی بجلی دے بل وچ لکھے ہوئے ممتاز قادری ٹیکس، تینوں بل بھی ممتاز قادری دا نہیں آیا، ممتاز قادری تیری کنڈ بھی نہیں لوائی، اج تک بڑے تو بڑا پہلوان ہوئے تے پھانسی دی سزا سن جائے تے پھانسی والی رات تو پہلے او دے گردے جگر فیل ہو جاندے، بندہ انا ہوئے نا اس کو پتہ ہے میں ہنے پھانسی لگنی، ممتاز قادری ہسدے ہسدے پھانسی دے پھندے دی طرف کیویں چلیا، آج تک ہسدے ہسدے کوئی نہیں چلیا، پھندے نو ویکھ کے تے مسکرا پیا کہنے لگا اے پھندا لایا حضور واسطے تو انہوں جا کے چم دیتا، انہوں نے کہا دسو اور کی کرانا ہے میرے کو، ممتاز قادری تہاڈی کنڈ لوائی ہوے نا، جی ممتاز قادری تہاڈی کنڈ لوائی ہوے نا تو پھر اسی بھی کبھی بھائی کوئی جناب انہاں 20 کیمرے 50 کیمرے اندر لائی رکھے ممتاز قادری دے بھائی ہو سکتا ایک کمزوری بار اسی لے جائیے، کبھی عاشق رسول ہے جڑا راتی اٹھ کے روندا، اے عاشق رسول ہے جنوں پتر یاد آیا راتی، 5 سال انہاں نے کوشش کیتی بھائی کوئی ایک گل ممتاز دی لبے کوئی نہ لبھی، پھر انہاں مرزائی بھرتی کیتے ممتاز نو پھڑنا تے لے جان واسطے، پھر نال انہاں نو کیمرے خفیہ دیتے جتھے ممتاز روے جتھے ڈھے پوے لڑکھڑا پوے، ایدی فلم بنانا کہ مارن لگیا تا بڑا شیر سی ہن جان دین لگیا رو پیا، لکھا سلام ہوئے قادری تیرے ہوتے کہ تو حضور دی امت دی کانڈ نہیں لگن دیتی، اینج ہستے ہستے تو پھندے تے جا چڑھیا، میں کہا اقبال ہستے ہستے بھی پھندے تے کوئی کیا، کہنے لگا کدی کوئی نہیں کیا، لیکن تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد، بس ایہی گل ہے۔ رحمت ڈیوس جدوں قید ہویا نا ایک ہفتہ بھی نہیں سی رہا تو دوسرے دن دا بلڈ پریشر ہائی ہو گیا سی، اخبار وچ لکھیا سی بھائی امریکی کونسلیٹ جو کڑیاں آئیاں تو نال نچیاں تو دا بلڈ پریشر ٹھیک ہویا، گل میں اگلی کرن لگا، ہاں جی گل اگلی انجے کہ وہ امریکہ وہ پیچھے کھڑا سی، ساڈے سارے چمچے کڑچے حکمران بھی وہ نال کھڑے سن، بس کچھ موقع دیکھ رہے سن بھائی انہوں اسی رہا کرنا ہے، رہا تو انہوں بھی پتہ سی میں بھی ہو جانا ہے، میرے پیچھے امریکہ کھڑیا، لیکن 2 دن بعد وہ بلڈ پریشر ہائی ہویا، ساڈے منڈے دا 5 سال بلڈ پریشر ہائی کیوں نہیں ہویا؟ تیری نگاہ ناز سے دونوں مراد آ گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد آ گئے۔ توجہ پرویز مشرف اینج مکے لہراندا سی تے جدوں کوٹ دی طرف چلیا تے پرویز مشرف دل پکڑ کے بیٹھ گیا، اینج مکے لہراندا سی انج میں انج کر دیاں گا تے خالی اجے چلیا کوٹ دی طرف، اجے سزا انہوں کوئی نہیں ہوئی، ہن بھی نہیں ہوئی نہ انہوں ہونی ہے، کیونکہ وہ تے ممتاز قادری مجرم ہے نا، جڑا مسلماناں دیاں دھیاں نچاوے وہ تے مجرم نہیں ہوندا، جڑا امریکہ نو اڈے دے وہ تے مجرم نہیں ہوندا جناب، وہ تے جڑا مطلب ہے مسلماناں دیاں مسیتاں نو تالے لواوے وہ تے مجرم نہیں ہوندا، مجرم تے ممتاز قادری ہے، انہیں حضور دی عزت تے پیرا کیوں دیتا۔ پرویز مشرف انج دل پکڑ کے بیٹھ گیا، جرنل ہو کے دل پکڑ کے بیٹھ گیا، اج چلیا میں آکھا ممتاز اور تم پھندے دی طرف جاندے دل کیوں نہیں پکڑیا، کہنے لگا تیری نگاہ ناز سے دونوں مراد۔ قلندر لاہوری اقبال علم الدین دی قبر وچ اتریا تے قبر وچ اتر کے علم الدین دے بند کھول کے کہنے لگا علم الدین او انگریزاں تینوں لاوارساں دے قبرستان دفن کیتا میاں والی، میں شخصی ضمانت تے تینوں لاہور لے آیا، میں تیری وصیت پوری کیتی، ہن میری بھی ایک وصیت ہے جدوں حضور تشریف لے آن تو میرا سلام ضرور دیویں، تیری نگاہ ناز سے دونوں مراد۔